اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات، مسلمین مسلمات، آج دا سادہ موضوع، آج دی سادہ گفتگو، آج دا سادہ پیغام اور آج دا سادہ ٹاپک ہے کہ جیڑیاں اللہ سکون نعمت عطا فرمیند ہے اسائنہ دا شکر کیویں اس مالک و خالق دا ادا کروں، کیونکہ امام سجاد علیہ السلام خود ارشاد فرمینن کہ اللہ انہاں مومن بندیاں کو بہت زیادہ پسند کریں دے جیڑے اللہ دیا نعمتاں تے شکر گزار ہوئیں۔ مثلا اللہ انہاں کو نعمتاں عطا کریں دا رہے ونجے او اللہ دیا نعمتاں کو اون شاید وچ استعمال کریں جیڑی شاید اللہ نے حکم عطا فرمائے شکر نعمت ہے، انہاں شیئاں دے وچ استعمال نہ کرے جنہیں شیئاں اللہ نے تے حرام قرار فرمائے۔ بات مولا دیکھ کے فرمینن دہاڑے معاشر دے روز قیامت اللہ اپنے بندیاں تے سوال کرے سی، جلے ایک شخص حاضر ہو سی دیکھ کے اسی آئے میرا بندہ تائیں میری نعمتاں تے شکر ادا نہیں کیتا ہو، دیکھ کے اسی مالک تائیں میں کو جیڑی جیڑی نعمت عطا فرمائی ہے میں ہوں تے تیرا شکر ادا کیتا ہا۔ تو مولا فرمینے خالق فرمے سی جس بندے دے ذریعے جن دے واسطے میں اللہ نے تے کو نعمت عطا کیتی ہے تائیں میرے اون بندے دا شکر ادا نہیں کیتا، میں سمجھتا ہے اپنے مالک و خالق اللہ دا شکر ادا نہیں کیتا۔ اگر کہ نعمت مالک و خالق اللہ دا کوئی مومن کوئی مومنہ کوئی مسلمان اگر شکر ادا کرنا چاہتا ہے تو شکر خدا ہے جس اللہ دے بندے دے ذریعے تو آکو کوئی نعمت مل دی ہے، تو آکو کوئی خوشخبری مل دی ہے، تو آکو کوئی اللہ دا انعام مل دی ہے، تو اس اللہ دے بندے دا شکر ادا کرو، والمالک دا شکر ادا کرو۔ جیڑا اللہ دے بندیاں دا شکر ادا کریں دے تے بات مالک و خالق و رازق اللہ دا شکر ادا کریں دے، تو ایسے بندیاں دے نال خدا بہت زیادہ محبت رکھ دے۔ اس واسطے امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمینن در اصل ہر نعمت شکر ہی شاید نہ ہے کہ انسان اللہ دا شکر ادا کرن کو پہلے اون بندے دا شکر ادا کرے جس بندے دے ذریعے اللہ نے ایک نعمت عطا فرمائیے۔ اے در اصل حقیقی اپنے مالک و خالق اللہ دا شکر ادا کرن دے مترادف ہے۔ تکریم اللہ محمد و آل محمد علیہ السلام دے صدقے ساکو آئمہ خدا علیہ السلام دی سیرت اور رسائے طریقے تے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ تو سارے مومنین مومنات مسلمین مسلمات کو اپیل ہے کہ مدرسۃ الامام مہدی علیہ السلام دے چینل کو سبسکرائب کرو، اگر کر چکے ہو تو ان ویڈیوز کو اگر شیئر کرو، یہی کار خیر ہے تاکہ زیادہ دوست احباب تورے عزیز و اقارب اور ہمسائے ان کار خیر دے شامل ہوئیں۔ اللہ سارے کو دنیا اور آخرت دیاں اس طرح نصیب فرماوے۔ والحمدللہ رب العالمین۔